بھانویں ماڑی بھانویں چنگی ہووے۔ اچھا۔ رنگ تے پینا تے پلانا سرکار بڑے، بہت سارے، مینوں یاد ہی نہیں کتنے کتنے۔ اچھا، واہ۔ اتنی میری کہانی اک کیسٹ وچ آیا۔ ایہہ تاں سارے شہرۂ آفاق گیت ہن۔ جی ہاں، ایہہ ناں میرے، کیونکہ عموماً میں ناں گھٹ یوز کرنا، اگر مصرعے دے وچ ناں مزہ نہ کرے تو میں نہ استعمال کراں۔ تے بہرحال شرافت جتھے بیٹھے ہاں جیندے گھر، انہاں نوں وی میرا اک مطلب ہے بڑا خوبصورت جیہا گیت ہے، میں آپ نوں بڑا پسند آئی۔ مندری پوا ہاں ٹھار وے۔ اچھا۔ تے بہرحال میں ریڈیو تے چونکہ کمپیئرنگ ہی کرنا بڑے عرصے توں، 9-10 سال توں۔ تو اک دن میں نے ایہہ خیال آیا بھئی، کیونکہ سارا زمیندار بھیناں بھراواں دا پروگرام ہوندا ہے، وسیب رنگ ہوندا ہے پروگرام۔ اس وچ میں آکھیا بھئی چلو سامعین واسطے، اپنے زمیندار بھیناں بھراواں واسطے کلچرل چیز لکھاں۔ اوہ جناب میں دوسے دی بکری نظم لکھی۔ ہاں۔ بڑی تھوڑی جیہی۔ بڑی، بڑی مقبولیت ہر خاص اور اوہ جناب اوہدی مقبولیت دا اندازہ تساں انج کر سکدے ہو بھئی، مینوں یاد ہی نہیں میں کڈاں لکھی آئی، سال گزر گئے کتنے۔ اج تک اوہ اسے طرح سفر کر رہی ہے۔ بالکل اسے طرح۔ جیہڑا بندہ اک دفعہ سندا ہے نا جی، اوہ دوبارہ میں نال، تے اگر کسے نوں نمبر مل ونجے تو میں نال رابطہ کرے نا، بڑا دوست اس نوں پسند کرے نا۔ صحیح، صحیح، صحیح۔ اور ایہدے وچ اصل بنیادی طور تے نظم تاں ظاہر ہے ہر کہیں سنی ہوئی ہے۔ ہاں۔ بنیادی طور تے ایہدے وچ جیہڑا میں دانستہ جیہڑی چیز شامل کیتی، اوہ ہے کہ میں ناں ایسے استعمال کیتے ہن، تاجا تے دوسا، جنہاں دی گستاخی کم از کم نہیں تھی سکدی، کیونکہ بعض لوگ ایسے ناں جیہڑے صحابہ کرام دے یا دوجے ناں استعمال کریندن، اور اوہ مزاحیہ انداز وچ انہاں نوں میں برا سمجھنا۔ میں دوسا تے تاجا استعمال کیتے، جیہڑے ساڈے عام حروف ہن۔ صحیح۔ اس توں علاوہ خیرے دے اجڑ وچ، اک ایہدے وچ لفظ ہے بھئی میں خیرے دے اجڑ وچوں بکری گول کے آندی ہے اور توں نہیں گھندا، توں آہدا میری نہیں۔ تو خیر جیہڑا ہے نا جی، خیر لفظ ہی مطلب ہے خیر ہے۔ اور بکریاں پالنا کیونکہ پیغمبراں دی سنت ہے۔ بالکل، زبردست۔ اس واسطے اس دے ناں نال میں جان کے خیرے دے اجڑ وچ، جیہڑا بندہ بکری چریندا ودا ہے، اوہ خیر دا کم کرے۔ صحیح، بالکل، بالکل ایسا۔ ایہہ میں جان بجھ کے، اچھا، وت اس دے وچ اگر تساں اک پیغام دیکھو کہ دودھ نال بھرے ہوئے تھن دیکھو۔ بھئی دوجے دے اس وچ اجڑ وچ ودی رہی، لیکن اس نے اس نوں ددھا نہیں۔ ہاں۔ مطلب ہے اوہ کیونکہ پرائی بکری پرائی ہے نا۔ امانت۔ اوہدے کول ودی رہی، اس نوں پتہ نہیں بھئی کیندی بکری ہے، لیکن اس نے اس نوں ددھا نہیں۔ واہ۔ اور اوہ بالکل انجیار ودی ہے، جنہیں وکی ہوئی ساری زبان استعمال کری۔ تے ایہہ چیزاں